السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين سعوا في نصرة دينه سيرا حسيسا. وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم إني أسألك علما نافعا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. مٹا دے اپنی ہستی کو اگر کچھ
مرتبہ چاہیے مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے کہ دانہ خاک میں مل کر کہ دانہ خاک میں مل کر گلے گلزار بنتا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے، حضرات دی وقار قرآن پاک دی جو آیت تو احباب کے سامنے میں تلاوت فرمائی ہے، اللہ تعالی نے قرآن پاک دی اس آیت اندر سانو پیغام اے دیتا ہے کہ میرا پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو آڑے واسطے بہترین عملی نمونہ نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے کئی ایک پہلو نے میرے پیغمبر علیہ السلام دا ہر پہلو اعلیٰ ہے، ہر پہلو عرفہ ہے، ہر پہلو بڑی عزت والا ہے، ہر ادب والا ہے، احترام والا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پہلو اندروں ایک پہلو ہے معاف کرنا۔ اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان بھی ہے معاف کرنا، میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی سنت ہے۔ معاف کرنا میرے نبی علیہ السلام دی زندگی دا اگر مطالعہ کیتا جائے اس بات کا پتہ چلتا ہے کہ میرے نبی نے پوری زندگی اندر انتقام کسی دے کولو لیا، بدلہ کسی دے کولو لیا، بلکہ معاف ہی کیتا ہے۔ تو ایسے کر کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ دنیا تے کسی بندے نو معاف کر دیندا ہے نا، کل قیامت والے دن اللہ تعالی بھی اس بندے نو معاف کر دیں گے، یعنی کہ اللہ تعالی اس بندے دے گناہ نہیں ویکھن گے، اس بندے دیا کمیاں پیشیاں نہیں ویکھن گے، بلکہ اللہ تعالی فرمان گے کہ اس بندے نے دنیا تے میری رضا دی خاطر کسی بندے نو معاف کیتا ہے تے میں بھی اج اینو معاف کر دینا۔ ایک مثال بہت مشہور اور بہت بڑی مثال ہے
اگر انسان سمجھ آ جائے انسان دی زندگی دی کایا پلٹ سکتی ہے۔ ایک خامد ہے باہروں کم کاج کر کے آندے تھکیا ٹوٹیا اپنے گھر اندر آندے آ کے آندیاں اپنی بیوی نو کہندا ہے کہ لے آؤ کرما والی کچھ کھان واسطے کوئی تناول کرن واسطے کوئی چیز لے کے آؤ۔ بیوی نے جلدی دے نال روٹیاں چنگیر اندر رکھیاں نے، سالن کولی اندر پایا، اپنے خامن دے سامنے لے آ کے پیش کر دیتا۔ خامن سارا دن دا بھوکا پیاسا باہر کھیتاں اندر کم کاج کرن والا تے رات نو کھانا جدو کھان لگا ہے تے سالن اندر نمک زیادہ ہے، غصہ بڑا زیادہ آیا کہ میں سارا دن دا بھوکا پیاسا تے میری بیوی نو سالن پکان دا بھی نہیں پتا، لہذا ان پھڑ کے تے کوئی سزا دوا، کوئی انو یعنی کہ مار کٹائی کرا۔ مگر دل اندر خیال آیا کوئی بات نہیں، غلطی ہو گئی، معاف کر دیتا، کھانا تناول کر لیا، دل اندر خیال کیتا میں انو معاف کراں گا اللہ مینو معاف کر دے گا۔ کچھ دن گزرن تو بعد اے بندہ آدمی فوت ہو گئے، فوت ہون تو بعد چند دنوں تو بعد اپنے محلے والے نو ملے، محلے دے اندروں ایک بندے نو خواب اندر ملے تو تانوں پتہ ہے نا پھر زمیندار جڑے ہوندے نے اللہ ماشاءاللہ سب دی بات نہیں کر رہے ہیں، کئی ایسے زمیندار نے نماز دے قریب نہیں آندے، روزے دے قریب نہیں آندے، نیک اعمال دے قریب نہیں آندے۔ ویسے تے اس مسجد دے یا اس پنڈ دے میں ذمہ دار یعنی کہ کھیتاں چ کام کرن والے نو ویکھے ماشاءاللہ پابندی دے نال خطبہ بھی ادا کردے نے اور نماز بھی ادا کردے نے، اے اللہ تعالیٰ دا بہت بڑا فضل ہے۔ مگر کئی ایسے کسان ہوندے نے، انہاں کساناں اندروں ایک کسان بھی سی کدی نیک اعمال دے قریب نہیں گیا۔ اس بندے نے خواب اندر جدی خواب اندر ملیا ہے نا انہیں پوچھیا ہے بھائی تو دنیا تو چلا گیا ہے، اے دس کہ تیرے نال اگلیاں منزلاں کنج دیاں پیش آ رہی نے؟ تے اس بندے نے مسکرا کے کیا ہور تے کوئی میں نیک عمل نہیں کیتا جدی وجہ تو اللہ مینوں جنت دے دیندا، مگر چند دن پہلے اے واقعہ ہوئے میری بیوی دے کولو سالن اندر نمک زیادہ پہ گئے، میں انہوں اللہ دی رضا واسطے معاف کیتے، او معافی دے بدلے اج اللہ نے مینوں معاف کر کے تے جنت دا داخلہ نصیب فرما دیتا ہے۔ اللہ تعالی نے فرمایا اے میرے بندے اگر تو میری بندی تے اپنی بیوی تے میرا بندہ ہو کے مہربان ہو سکنا ہے تے میں تیرے تے کیوں نہ مہربانیاں کرا۔ تائیں تے اللہ دی پاک پیغمبر نے فرمایا اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنی، اللہ تعالی معاف کرن والے نے اور معافی نو پسند فرما دے نے، جیڑا بندہ دنیا تے اللہ دی رضا دی خاطر معاف کر دیندے اللہ انہوں بھی معاف کر دیندے نے۔ مگر افسوس اس بات کا ہے کہ اج اسی اس سنت تو اس پہلو تو بڑے دور ہاں، اسی معاف کرنا کیا اسی کہنے ہاں کہ کسی نو معاف کر دیتا جائے میری بستی ہو جائے گی، میری معاشرے اندر عزت نہیں رہے گی، اگر میں کسی دے کولو معافی منگن چلا گیا تو میرا تے نام و نشان ہی ختم ہو جائے گا۔ مگر اس طرح نہیں، معافی ایک ایسا جملہ ہے کہ جیڑا بندہ اس جملے نو اپنا لیندے، ایدی مثال سننا کہ معافی ایک ایسا جملہ ہے سخت تو سخت دلاں والیاں نو نرم کر دیندے،
معافی ایک ایسا جملہ ہے کہ بڑی تو بڑی رکاوٹ اندر اگر اے معافی دا جملہ آ جائے تے بڑیاں تو بڑیاں پریشانیاں آسان ہو جاندیاں نے، سخت تو سخت سنگ دل جڑا آدمی ہوئے انہوں نرم کر دیندے۔ اے جملہ ایک ایسا جملہ ہے ظالم نو رحم دل بنا دیندے، دشمن نو دوست بنا دیندے۔ وہ کس طرح؟ اگر کوئی دشمن ہوئے تواڈا تے تسی او دے کولوں معافی منگو، او تواڈا دوست بنے گا کہ نہیں؟ بن جائے گا نا۔ انہوں شرم آ جائے گی، حیا آ جائے گی کہ اے بندہ میرے دروازے تے آ گیا ہے تے میں اج تو بعد اے دے نال دشمنی رکھنی۔ تو حضرات دی وقار معافی دا جڑا پہلو ہے نا، ادھے تو دور نہیں جانا چاہیے، ادھے قریب آنا چاہیے، خود بھی ادھے قریب آؤ اور دوست احباب نو بھی اس پہلو دی دعوت دو۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ تعالی سنن تو بعد او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ کہو آمین۔ توجہ ہے سارے اندھی کے نہیں؟ ایک دفعہ پھر کہو آمین۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل کون والا اللہ دا قرآن، اللہ تعالی فرماندے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ ترجمہ سماعت فرمانا اللہ تعالی نے قرآن پاک دے اس مقام تے فرمایا والکاظمین الغیظ۔ اللہ تعالی فرماندے نے جیڑا بندہ غصے دے وقت اپنے آپ تے کنٹرول کر لیندا ہے، اپنے غصے نو پی جاندا ہے نا، والعافین عن الناس، اور لوگاں نو معاف کر دیندا ہے نا، لوگاں دے نال پیار کر دینا، غصے تے کنٹرول کر لے، کسے دی غلطی نو معاف کر دیتا ہے نا، واللہ یحب المحسنین، اللہ ایسے بندے نو اپنا دوست بنا لیندے نے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اگر میں کسی نو اپنا دوست کوانا او دے واسطے بڑے فخر دی بات ہوئے گی نا۔ تو ہاڈے اندروں اگر کوئی توانو چودھری تے ایم پی اے تے ایم این اے کسی نو اپنا دوست کوے نا او دے واسطے بڑے فخر دی بات ہوئے گی، مگر جس بندے نو اللہ اپنا دوست کہندے نے او دے نصیباں دی کیا بات نا، او دے مقدراں دی کیا بات نا۔ اللہ فرماتے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ اکبر اللہ۔ حضرات تیری وقار پتہ چلیا معاف کرنے والا جڑا بندہ ہے نا، اللہ انہوں اپنا پیارا بنا لیندے نے، اللہ انہوں اپنا دوست بنا لیندے نے۔ آؤ کون میرے پیغمبر دے فرمان تے غور کرنا ذرا۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اور سیدنا انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے غصے تے کنٹرول کر جاندا ہے نا اور اپنے ویر نو معاف کر دے
دینا ہے نا اللہ کل قیامت والے دن اس بندے نو اجر کی عطا فرمان گے اس بندے نو بدلہ کی عطا فرمان گے انج کر کے محشر دا میدان لگیا ہوئے گا نا ہر نبی دی امت محشر دے میدان اندر جمع ہوئے گی نا اللہ تعالی اس بندے نو آواز لگان گے جڑا بندہ دنیا تے کسے اپنے ویر نو معاف کرنے والا ہے اللہ اکبر اللہ تعالی انج ساری مخلوق دے سامنے فرمان گے اے میرے بندے تو اگے آ جانا اگے آ جانا مثال بیان کرن لگا ویکھو تے سینا انج کتاراں لگیاں گون اللہ تعالی نے ترازو لگایا ہوئے اللہ تعالی الرحمن علی العرش استوى میرا اللہ اپنے عرش تے مستوی ہوئے گا ترازو لگیا ہوئے گا نیک اعمال برے اعمال ترازو اندر تل رہے کون گے اچانک ایک بندے نو میرا اللہ آوازاں دے گا اے میرے بندے تو کتار نو چھوڑ دینا اگے آ جانا اللہ دے قریب آئے گا اللہ تعالی فرمان گے اے میرے بندے انعام سننا انعام معاف کرنے والے دا اللہ فرمان گے اے میرے بندے میں تیرا حساب نہیں لینا اللہ کیوں نہیں لینا اللہ فرمان گے دنیا تے تو اپنے ویر معاف کر دیتا ہے آج میں تینوں معاف کر کے جنت دا داخلہ نصیب کر دیتا ہے کتنا بڑا مقام ہے اس بندے دا جڑا دنیا تے معاف کر دے حدیث دے ختم نہیں ہوئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان نے اللہ تعالیٰ اتھی بس نہیں فرمان گے میرا بندہ تیرا حساب بھی لینا بولو تیرا حساب بھی لینا نہیں لینا اے جنت جیڑی ہے نا اے جنت بھی تینوں عطا فرما دیتی اگلا انعام جیڑا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے حوراں دی جماعت ہوئے گی یعنی کہ بہت زیادہ حوراں ہون گیاں تے اللہ تعالیٰ فرمان گے اے میرے بندے اے سامنے حوراں نظر آ رہیاں نے حوراں کیڑیاں سبحان اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے کہ حور جیڑی ہے نا اگر او پانی اپنے منہ اندروں پیوے گی شارگ تو پانی بھی نیچے اتردا نظر آئے گا اتنی خوبصورت اور اتنی خوبصیرت اللہ دے پاک پیغمبر فرمان دینے پاک بعد عورتاں ہون گیاں پاک بعد حورا ہون گیاں اللہ فرمان گے اے میرے بندے تو دنیا تے میرے بندے نو معاف کی تھے میں تینوں انعام دینا ہے اینا حوراں دے اندروں جیڑی حور تینوں پسند دے انہوں پکڑ لے جنت دے اندر چلا جا اور جا کے اپنی زندگی بسر کر یدخل الجنہ او جنت کہ جیڑی کدی ختم ہونے والی اللہ اکبر اللہ حضرات تیری وقار ایک کس بندے دا مقام ہے کس بندے دی شان ہے جیڑا بندہ دنیا تے معاف کرنے والا ہے نا اللہ دے پاک پیغمبر دا ایک اور فرمان سماعت فرمانا اللہ دے پیغمبر فرما دینے جیڑا بندہ دنیا تے اپنے ویر دیاں غلطیاں نو معاف کر دیندا ہے نا اپنے ویر دیاں خطاواں نو معاف کر دیندا ہے نا کوئی گل نہیں غلطی ہو گئی ہے نا انہوں معاف کر دیتا اللہ دے نبی فرماتے نے کل قیامت دا دن کوئی گا محشر دے میدان اندر فیصلہ ہون تو بعد جنت جہنم دا فیصلہ ہون تو بعد اللہ اس بندے نو جنت بھی دین گے اور جنت دین تو بعد اللہ تعالی اس بندے نو میرا گوان بھی نصیب فرما دین گے اللہ کتنا خوش قسمت بندہ ہے نا کتنا خوش قسمت انسان ہے نا جنہوں میرے پیغمبر دا گمسایا نصیب ہو جائے اللہ دے نبی نے مثال دے کر کے سمجھایا فرمایا جیڑا بندہ دنیا تے اپنے ویر معاف کر دینا اللہ کل جنت اندر اس بندے نو میرے نال انج بنا دے گا
انج ساتھ میرا نصیب فرمائے گا جنج اے دو انگلیاں جڑیاں نے انج او بندہ بھی جنت اندر میرا ساتھی ہوئے گا۔ ایک کس بندے دا مقام ہے جڑا بندہ دنیا تے اپنے ویر نو کی کر دے معاف کر دے۔ تو اس سے کر کے میرے پاک پیغمبر نے ساری زندگی معافی کی تھے۔ آؤ میرے پیغمبر دی سیرت دا مطالعہ کرنا ذرا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام ایک غزوے تو واپس آ رہے نے، راستے اندر میرے پیغمبر علیہ السلام اور میرے پیغمبر دے صحابہ کرام ایک جنگل آیا ہے نا، میرے پیغمبر فرماتے ہیں میرے صحابہ کرام اس جنگل اندر ہر درخت دے نیچے ایک ایک صحابی لیٹ جائے تے آرام کر لے، اپنی تھکاوٹاں دور کر لے۔ میرے پیغمبر دا ہر یار آرام کرن لگ پیا نا، میرے پیغمبر بھی ایک درخت دے نیچے آرام کرن لگ پے نے۔ میرے پیغمبر نے اپنی تلوار جڑی نا انج درخت تے لٹکا دیتی ہے نا، میرے نبی سو گئے نے، میرے نبی آرام کرن لگ پے نے۔ ایک ظالم تے کافر آیا ہے نا، آ کر کے میرے پیغمبر دی تلوار نو درخت تو اتاریا ہے نا، میان چو باہر نکال لیا ہے نا، اور کہندا کیے اے محمد میں تینوں اج قتل کر دواں گا، معاذ اللہ اج تینوں نہیں چھوڑاں گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام پریشان نہیں ہوئے، میرے پیغمبر نے انتقام نہیں لیا، میرے پیغمبر نے صحابہ نو آواز نہیں دی تھی آؤ نہ میرے صحابہ کرام ایدہ سر قلم کر دو، ایک کہندہ کی بھی آئے۔ میرے پاک پیغمبر ظالم کہندہ ہے تو انو اج میرے تو قوم بچائے گا نا، میرے پیغمبر فرمان دینے میرا اللہ منوں بچائے گا، کون بچائے گا؟ میرا اللہ بچائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام ان جو جملہ ادا کر دینے اور دے ہاتھ اندروں تلوار نیچے ڈگ پہنی ہے، میرے پاک پیغمبر پکڑ دینے، پکڑن تو بعد میرے پیغمبر فرمان دینے 10 نا ظالمہ تینوں گن کون میرے ہاتھوں بچائے گا نا، لات بچائے گا، منات بچائے گا، عزہ بچائے گا، حبل بچائے گا، اور رو کے کہندے اللہ دے پیغمبر جی مینوں کوئی نہیں بچائے گا، تسی چاہو تے مینوں معاف کر سکدے ہو نا، تسی چاہو تے مینوں چھوڑ سکدے ہو نا۔ میرے پیغمبر فرماندے نے جا میں تینوں معاف کر دیتا۔ یہ جان لینا ہے، کی لینا ہے؟ جانی دشمن ہے، جان دا دشمن ہے، ویری دشمن ہے۔ میرے پیغمبر فرماندے نے جا تینوں معاف کر دیتے، تے معافی دی وجہ تو اے بندہ کی کر دے اتھو جاندہ نہیں بلکہ کھڑا ہو کے عرض کر دے اللہ دے پاک پیغمبر جی میں تواڈا جڑا معافی دا جملہ سن کے میں متاثر ہو گیا وہاں، میں نو کلمہ پڑھا کے تے مسلمان بنا دو۔ کتنی شان ہے کہ جڑا دشمن بھی ہوئے اگر تسی انہوں معاف کرو گے تے تواڈا دوست بن جائے گا۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار تائیں تے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار میرے پیغمبر دی سیرت دا ایک اور پہلو سننا ذرا۔ میرے پاک پیغمبر علیہ السلام مکہ فتح دا واقعہ تواڈے سامنے رکھن لگا۔ میرے پیغمبر توجہ میری طرف رہے، ادھر میری ال ویکھے
ویکھنا چھوڑ دو. اللہ اکبر. میرے پیغمبر مدینیوں نکلے نے, صحابہ کرام بھی نال نے, 10,000 کا لشکر اور مکہ دے اندر جا رہے نے. اللہ اکبر. میرے پیغمبر مدینیوں مکے دے اندر داخل ہو گئے نے. اللہ نے فتح عطا کرا دیتی ہے, اللہ نے فتح دے چھڑی ہے نا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اے بیت اللہ دے دروازے دے اندر کھڑے نے. میرے پیغمبر فرماندے نے ہن مکے دے اندر او ظالم نظر آندے نے جڑے میرے پیغمبر تے ظلم کردے رہے نے, جڑے میرے پیغمبر دے صحابہ کرام تے تشدد کردے رہے نے. اللہ اکبر. میرے پیغمبر چاہندے تے انتقام لے سکدے سن, میرے پیغمبر چاہندے تے بدلہ لے سکدے سن, مگر میرے پیغمبر کی فرماندے نے مکے والیو میرے تے کی امیداں لگا کے بیٹھے ہو نا. اے سننا ذرا پنڈوریاں دے عباسیہ, پنڈوریاں دے اندر زندگی بسر کرنے والے. اللہ اکبر. مکے والے کی کہندے نے میرے پیغمبر دے ظالم کی کہندے نے میرے پیغمبر دے جناب دشمن کی کہندے نے اللہ دے نبی جی اگر تسی چاہو تے سانو معاف کر سکدے ہو. میرے پیغمبر نے اے نہیں فرمایا میں تے اج تواڈے کولو سارے بدلے لے لواں گا, اج میرا بلال تواڈے کولو بدلے لے گا نا, اج میرا ابو بکر تواڈے کولو بدلے لے گا, بلکہ میرے پیغمبر نے فرمایا لا تسریب علیکم اليوم, مکے والیو اج دے دن میں تانوں معاف کر دیتا. میرے پیغمبر نے کوئی بدلہ اج تے اسی اپنے بھراواں نوں معاف نہیں کرتے, اج اسی اپنی بہناں نوں معاف نہیں کرتے. چھوٹی چھوٹی غلطی دی وجہ تو ساری زندگی اسی یہ سوچنے ہاں اپنی اولاد نو پڑھانے ہاں, پڑھان تو بعد نا اگر وہ پولیس چ لگ جائے او دا ذہن بنایا جاندے کہ سب تو پہلے اگر تو انکاؤنٹر کرنا ہے تے اپنے تائے دا انکاؤنٹر کرنا ہے. سب تو پہلے اگر تو انتقام لینا ہے تے اپنے تائے دے بیٹیاں دے کولو, چاچے دے بیٹیاں دے کولو انتقام لینا ہے. مگر قربان جاواں میرا پیغمبر ایسا پیغمبر عظیم الشان او لوگاں نو معاف کر رہے کہ جڑے لوگ میرے پاک پیغمبر تے ظلم کرتے رہے, تشدد کرتے رہے. ایک جملے چ فرما دیتا لا تسریب علیکم اليوم, جاؤ مکے والے میں تانوں اج میں ایک اور مثال بیان کراں. مکے والیاں نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی انگلی دے نال انج چن دے 2 ٹوٹے ہوندے ویکھے کہ نہیں ویکھے؟ ویکھے نا. میرے پاک پیغمبر دا پتھراں نو کلمہ پڑھ دیاں ویکھیا, کلمہ کفار نے پڑھیا, چن دے 2 ٹوٹے ہوئے کفار نے کلمہ نہیں پڑھیا. میرے پیغمبر دے پتھراں نے کلمہ پڑھیا, انہاں نے نہیں پڑھیا. جنگ بدر اندر اللہ نے شکست دیتی, کفار نو ذلیل کیتا, انہاں نے کلمہ نہیں پڑھیا. خندق اندر ذلیل ہوئے, کلمہ نہیں پڑھیا. مگر اج مکہ فتح دے موقع تے میرے پیغمبر نے فرمایا لا تسریب علیکم اليوم. کئی کافراں نے میرے پیغمبر دا کلمہ پڑھ کے تے مسلمان ہو گئے نے. ایک ایسا جملہ ہے کہ جیڑا بندہ کہہ دیندہ ہے نا اپنی زبان تو جا میں تینوں معاف کر دیتا, دنیا اندر بھی اللہ عزت عطا فرما دیندے نے اور آخرت اندر بھی اللہ. اللہ اکبر. اللہ حضرات تیزی وقار میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک بہت بڑا دشمن ہے, نام کیا ہے؟ نام سمامہ گئے. اللہ اکبر. میرے پیغمبر دیاں دشمنیاں کرنے والا ہے نا, میرے پیغمبر نو تنگ کرنے والا ہے نا, کتنا تنگ کر دے نا, سب تو زیادہ میرے پیغمبر نو پریشان کر دے نا. لوگاں نو کہندے نا مینوں معاذ اللہ نعوذ باللہ
مولا سب تو برا شہر مدینہ لگ دینا اور سب تو برا چہرہ مینو محمد عربی دا لگ دے اللہ اکبر اس چہرے نو کہہ رہے نا جیڑا چہرہ آسمانہ دی طرف اٹھے اللہ فرمان قد نرا تقلب وجهك في السماء فلنولينك اس چہرے نو برا بلا کہہ رہے نا اج کر کے صحابہ کرام نے اس ظالم نو پکڑ کر کے لے کے آندے نا مسجد نبوی دے اندر آ گیا نا میرے پیغمبر نو پتہ چلی ہے نا میرے پیغمبر نے فرمایا صحابہ اس کافر نو مسجد نبوی دے پلڑا دے نال بند دتا جائے صحابہ کرام نے رسیاں ٹائٹ کر کے بند دیتا ہے نا رسیاں کوٹ کے بند دیتا ہے نا کتے کافر دوڑ نہ جائے اور ایک کافر بھی او کافر ہے جیڑا میرے پیغمبر دی توہین کرنے والا ہے نا میرے پیغمبر نو تنگ کرنے والا ہے نا رات ہو گئی ہے نا رات کراگنے دی آواز آئی ہے نا صحابہ کرام آرام کر دے پینے میرا نبی آرام فرما رہا ہے نا کراہنے دی آواز آئی ہے نا ہائے ہائے دی آواز آئی ہے نا اے ویکھنا ذرا میرے پیغمبر دا معاف کرنا میرے پیغمبر او دے قریب آئے نے آ کے رسیاں ٹلیاں کر دیتیاں نے اور میرے پیغمبر فرماندے نے سماما کی گال نہ تیری طبیعت آئے اللہ اکبر میرے پیغمبر دے چہرے تے کھڑا ہو کر کے میرے پیغمبر دے سامنے کھڑا ہو کر کے میرے پیغمبر نو گالیاں کڈنیاں شروع کر دیتیاں نے میرے پیغمبر مسکرا کر کے اپنے گھر اندر چلے گئے نے صبح ہوئی میرے پیغمبر نے اپنے صحابہ کرام نے فرمایا میرے صحابیوں اے دے واسطے کروں کوئی کھانا نہیں لے کے آئے گا کیوں حضور انہوں بھکھیاں مارنا ہے فرمایا نا نا میرے صحابہ کرام اے دا کھانا آئے گا میں محمد دے گھروں اے دا کھانا آئے گا میرے نبی 3 ٹائم کھانا لے کے آندے نے مسجد نبوی دے اندر اج کافر دے سامنے کھانا رکھ دینے یہ کھانا نہیں کھاندا بلکہ میرے پیغمبر نو گالیاں دیندے نا برا بلا کہندا ہے میرے پیغمبر مسکرا پیندے نے کچھ دن گزرن تو بعد میرے نبی فرماندے نے سماما کی چاہیے سماما کی چاہنا ہے اے سماما دا کر دے سونیا اگر معاف کر دو گے اے دا بدلہ اچھائی اندر گوئے گا قتل کر دو گے اے دا بدلہ انتقام اندر ہوئے گا نا میرے پیغمبر فرماتے نے سماما جا میں تینوں معاف کر دیتا ہے نا جا میں تینوں آزاد کر دیتا ہے نا اللہ اکبر مفسرین فرماتے نے مسجد نبوی دے اندروں رسیاں کھولیاں گئیاں نے انہیں دوڑ لگانی شروع کر دیتی ہے نا کچھ جناب سفر دوڑ دیا کیتا ہے نا دوڑ دیا ایک جگہ تے بیٹھ گیا ہے نا سوچن تے مجبور ہو گیا ہے نا کی سوچ دے اس نبی دا میں تے گر وقت محمد عربی نو برا بلا کیا ہے نا میں تے محمد عربی دی توہین کی تھی ہے نا میں تے محمد عربی نو گالیاں کڈیاں نے مگر اس محمد نے اس نبی نے مینوں معاف کر دیتا ہے نا کوئی تے گل ہوئے گی نا انج کر کے آ گیا ہے مسجد نبوی دے اندر میرے پیغمبر فرماندے نے سماما کی گل تینوں تے معاف کر دیتا ہے نا جا جا کے اپنی زندگیاں بسر کرنا ہن کی لینا ہے ادا جواب سننا ذرا عرضہ کر دے اللہ دے نبی جی اے جڑا جملہ تسی کیا ہے نا معاف کرنا اس جملے نے مینوں تہاڈا دیوانہ بنا دیتا ہے نا اور کلمہ پڑھن تے مجبور کر دیتا ہے ہائے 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 میرا نبی انہوں معاف کرے کہ جڑا دشمن ہوئے میرے نبی نو گالیاں کڈن والا ہوئے اج ساڈا انداز کیے کوئی گال کڈ کے گلی کراس کر سکدا بولو تے صحیح کوئی بازار کراس کر سکدا انہوں کہی دا شام تک اس گاڑی دا بدلہ میں تیرے کو نہ لیا تے
मैनू तू जनाब गैरतमंद ना समझी, उद को बदला फिर ऐसा लिया जाते उदियां नस्ल याद रखदियां ने। मेरे भाई अपनी ये आदत को छोड़ दो, अपने अंदर ये पहलू मेरे पैगंबर दा ये सुन्नत माफ करना मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत है। इस सुन्नत को अपनाओगे अल्लाह इज्जत अता फरमा देगा। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नबी दा नाम आंदे सारे खामोश ने। की गल तवज्जो नहीं है? अगर तवज्जो है तो फिर इंज क्या करो कि जो नबी दा नाम आए ना ते जूम के बाआवाज़े बुलंद सल्लल्लाहु मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पैगंबर अलैहि सलातु वस्सलाम। एक और मेरे पैगंबर दी सीरत दा तस्करा सुनना जरा। अल्लाहु अकबर, अल्लाह जंगे बदर गए, अल्लाह ने फतह अता करा, अल्लाह ने फतह अता कर दी है ना। मेरे पैगंबर और मेरे पैगंबर दे सहाबाए कराम इंज फतह तो बाद कैदियां लेकर के आगे ने। अल्लाहु अकबर, उन्हां कैदियां दे अंदर मेरे पैगंबर दा दमाद दिए नाम क्या गए अबुल आस गए। सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा दा खामंद नाल मेरे पैगंबर फरमाते ने अबुल आस अगर कलमा पढ़ना ही ते फिर ठीक है, अगर कलमा नहीं पढ़ना मक्के अंदर जाते आई मेरी बेटी नू अलविदा कर दे। अल्लाहु अकबर, सुनना जरा सुनना। बेटियां दे दुख बड़े ज्यादा हुंदे ने, उन्हां मापियां नू पुछ के वेखो ना जिन्हां मापियां दी कमर झुक गई है बेटियां दे दुखां दी वजह तो। अल्लाहु अकबर, अल्लाह मेरे पैगंबर अलैहि सलातु वस्सलाम ऐसे करके अबू लास मक्के अंदर गया ना अपने वादे के मुताबिक मेरे पैगंबर दी बेटी नू अलविदा कर दिता है ना, अपनी बीवी नू अलविदा कर दिता है ना। मेरे पैगंबर दी साहबजादी इंज करके ऊंट ते सवार ना मक्के वाल आंदी पई है। अल्लाहु अकबर, हले कोई ज्यादा सफर नहीं किया, हले मक्के दे रस्तियां तो बाहर निकली है मेरे पैगंबर दी शहजादी इंज करके एक जालिम अगे बढ़िया ना, नाम की है हब्बार बिन अस्वद दा नाम ना। इंज करके नेदा हाथ अंदर पकड़िया ना मेरे पैगंबर दी बेटी दे पेट अंदर नेदा मारिया ना। मेरे पैगंबर दी बेटी ऊंट तो नीचे गिर गई है और उस दौरान मेरे पैगंबर दी बेटी दे पेट अंदर कमल सीना डिगन दी वजह तो हमल जाया हो गया ना। मेरे पैगंबर दी बेटी दा पेट जख्मी हो गया है ना, खून निकलना शुरू हो गया है। मेरे पैगंबर दी बेटी ने अपने सर तो दुपट्टा उतारिया है ना, दुपट्टे दे दो किसे कीते ने, एक सर ते रख लिया है दूसरा अपने पेट ते बन लिया है ना। बनन तो बाद उधर मेरा नबी मदीने दिया सरकता ते गड़ा गो करके अपनी बेटी का इंतजार फरमा रहे ने। मेरे नबी ने जो वेखिया मेरी बेटी ऊंट ते सवार और खून दे नाल लत पते, मेरे नबी दिया खांदरों आंसू आ गए ने। बेटियां दे दुख जड़े ने मापियां नू जिंदा ही कबरी पहुंचा दिया करते ने। मेरे पैगंबर ने जो वेखिया और मेरे नबी फरमाते ने मेरा बेटा ए जुल्म तेरे नाल किन्ने कीता है ना। अल्लाह दे नबी जी मक्के दे अंदर एक अब्बार बिन अस्वद नामी बंदा है ना, उन्हें मेरे नाल जुल्म कीता है ना। मेरे पैगंबर दी अखां अंदरों हजारों कतार सुने रोई जाते ने और मेरे नबी फरमाते ने अगर कोई बदला लेना सी मैं मुहम्मद दे कोलों बदला ले लेंदा, मेरी बेटी दे कोलों बदला ना लेंदा, क्योंकि मेरी बेटी लखते जिगर ना, मेरे दिल दा टुकड़ा है ना, मेरे दिल दा चैन ना, मेरे दिल दा सुकून ना। मेरे पैगंबर आंसू पकांदिया पकांदिया फरमाते ने ऐ मेरे सहाबाए कराम
چھوڑنا نہیں، قتل کر دینا ہے۔ کیوں؟ میری بیٹی نو درد پہنچایا ہے نا، میری بیٹی نے ظلم کیتا ہے نا، میری بیٹی نو ستایا ہے نا، میری بیٹی دیاں اکھاں دی اندر آنسو آئے نے۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر جملہ کہن تو بعد اپنی بیٹی نو گھر اندر لے کر کے چلے گئے نے۔ وقت گزریا، مکہ فتح گون تو بعد اے دوبارہ آیا ہے نا، آ کر کے میرے نبی دے سامنے بیٹھ گیا ہے نا، انج بیٹھ کے کہندے اللہ دے نبی جی مینوں پہچانیا جے کہ نہیں پہچانیا؟ میرے نبی فرماندے نے میں نہیں ویرا تینوں پہچانیا، اپنا تعارف تے کروانا، عرض کر دے اللہ دے نبی جی میں اوہی بندہ وا جن نے تہاڈی بیٹی زینب نو درد پہنچایا ہے نا، جن نے تہاڈی بیٹی زینب نو تکلیف پہنچائی سی نا، میرا نام گبار بن اسود ہے۔ میرے پیغمبر رو پے نے، رو کے فرمانے نے ہاں بھئی کیویں آیا ہے نا، عرض کردہ سونیا پہلا تے معافی منگن آیا، دوسرا کلمہ پڑھن آیا۔ میرے پیغمبر نے اے نہیں فرمایا میری بیٹی نو تو ظلم کیتا ہے نا، میری بیٹی تے تو جناب تشدد کیتا ہے نا، آج تیرا سر قلم کر دواں گا۔ نا میرے پیغمبر نے فرمایا تو محمد دی عدالت اندر گیا ہے، معافی دا سوال کر لیا ہے، جا میں محمد نے تین معاف کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ ایک کنوں معاف کیتے؟ بیٹی دے قاتل نو معاف کر دیتے۔ کیوں؟ اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنی۔ اللہ تعالی معاف کرنے والے نے اور معافی نو پسند فرمانے نے۔ حضرات دی وقار میرے نبی نے اپنی بیٹی دے قاتل نو معاف کر دیتا ہے تے اج اسی کوئی تھوڑی جی ان بن ہو جائے نا تے اسی اپنے دماغ نو کدی معاف نہیں کر دے، جدے نال بیٹی دا نکاح ہوئے اسی او دے کولو انتقام لینے ہاں، اسی کہنے نو معاف نہیں کرنا، جان نہیں دینا، اے دے نال مکمل اسی دشمنیاں کرنیاں نے۔ حضرات دی وقار بیٹی دا درد ایک سائیڈ تے ہے، کئی سالہ تو بعد میرے پیغمبر او منظر دوبارہ یاد آ گئے، مگر جدوں نے معافی دا سوال کیتا تے میرے پیغمبر نے انہوں کی کیتا ہے؟ معاف کر دیتے۔ فرمایا جا میں محمد نے تینوں۔ حضرات دی وقار انج دی سیرت بناؤ اپنی، اگر انج دی سیرت بن جائے گی تے کامیاب ہو جاؤ گے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار کئی بندے نے نا وہ معاف اس وجہ تو نہیں کر دے، کہہ دے کی نے اسی معاف کران گے، معاشرے اندر ساڈا جناب کہہ لو نک نہیں رہے گا، اسی معاف کران گے، برادری والے تانے دین گے، اوے تو ڈر کے معاف کر دیتے۔ یہ ساڈے معاشرے اندر مثالاں عام نے، ساڈے معاشرے اندر یہ انداز بن گئے۔ دوسرا کہندے میں معافی منگن جاواں، میرا تے ساری زندگی دا انج کہہ لو بدنام ہو جاواں گا۔ ایک معافی منگتا نہیں، دوسرا معاف کردا صرف ایک انا دی وجہ تو کہ میرا نام بدنام ہو جائے گا۔ آؤ میں تانوں پاک پیغمبر دے دو صحابہ کرام ایسے وکھاواں کہ جنہ دی عزت شان وقار پورے زمانے نالوں زیادہ ہے، مگر معافی اندر کوئی انا دل اندر رکھی۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار حضرات دی وقار غور کرنا ذرا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی دا نام سیدنا ابو بکر گئے اور دوسرے صحابی دا نام عمر گئے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار آپس اندر کوئی چکلش ہو گئی ہے، نہ اختلاف ہو گیا ہے، نہ تھوڑی بہتی ناراضگی بن گئی ہے، نہ ابو بکر اپنے گھر اندر چلے گئے نے، بات جلدی جلدی کراؤ۔ اللہ اکبر۔ عمر اپنے گھر اندر آ گئے نے، ابو بکر اپنے گھر اندر، عمر اپنے گھر اندر۔ اللہ اکبر۔ تھوڑی دیر گزرن تو بعد ابو بکر دے دل اندر خیال آیا، اے سننا میرے ویر سننا، آیا کہ تیری عزت
इज्जत अबू बकर तो ज्यादा है, उमर तो ज्यादा है। और तू ते अबू बकर ते उमर दे गुलामा जितनी भी इज्जत वाला नहीं। अल्लाह अकबर। अबू बकर अपने घरों निकले ने, चलदियां उमर दे दरवाजे ते गए ने, जाके दरवाजा खटखटाया ना, खटखटान तो बाद उमर बाहर निकले ने। अल्लाह अकबर। अंदाज किए अबू बकर दा अंदाज देखना जरा। अबू बकर इंज करके उमर दे दरवाजे ते खड़े हो करके अर्ज़ करते ने, उमर यार अल्लाह दी रज़ा वास्ते माफ की किया है, अल्लाह दी रज़ा वास्ते माफ कर दे। एक कौन माफी मंगदा पिया है जिदे बारे अल्लाह दे पैगंबर ने फरमाया अफज़लुल बशर बादुल अंबिया, नबिया तो बाद अगर कोई आला मुकाम वाला है उस हस्ती दा नाम अबू बकर गए। अबू बकर माफियां मंगदा है, अज तेनू माफी मंगन लग्या मौत पैंदी है। अल्लाहु अकबर। अल्लाह सैयदना अबू बकर रजी अल्लाह तआला को माफियां मंगदे ने। मंगण तो बाद उमर फरमांदे ने अबू बकर मैं तेनू माफ नहीं करना। अबू बकर रोंदियां रोंदियां मस्जिद नबी दे अंदर आए ने। अल्लाहु अकबर। मस्जिद नबी दे अंदर आने तो बाद मेरे पैगंबर दे करीब बैठ गए ने। उमर दे दिल अंदर ख्याल आया अबू बकर मेरे दरवाजे ते माफी मंगण गया सी ना, मैनू चाहिए सी माफ कर देना, मैं माफ नहीं किया। चलो कोई गल नहीं, मैं हुण अबू बकर दे दरवाजे ते जाना। आगे ने दरवाजे ते आके दरवाजा खटखटाया, पूछिया अबू उमर किथे, अबू बकर किथे ना। अल्लाहु अकबर। जवाब मिले अबू बकर घर अंदर कोई नहीं। उमर समझ गए अबू बकर मस्जिद नबी के अंदर कौन गए ना। इस तो पहले वाकिया मेरे नबी नू सारा पता चल गया है ना। अबू बकर ने वाकिया दस दिता है ना। मेरे पैगंबर ने वेखिया उमर मस्जिद नबी अंदर आ रहे ने। मेरे पाक पैगंबर मिंबर ते तशरीफ फरमा दोगे। मेरे पैगंबर ने खुतबा इरशाद फरमाया और फरमान तो बाद मेरे पैगंबर फरमा देने अल्लाहु अकबर। अबू बकर आज उमर के दरवाजे से माफी मंगन गया है, उमर ने माफ नहीं किया, माफ नहीं किया। मेरे पैगंबर फरमा देने मैनू बड़ा ज्यादा दुख पहुंचाया उमर ने। और मेरे पाक पैगंबर फरमा देने दुख इस गल दा नहीं अबू बकर किया है, दुख ते इस गल दा उमर ने माफी दे पैगाम नू ठुकराया है। अल्लाह अकबर। माफी मंगन वाला कौन है? पूरी कायनात का इमाम नबिया तो बाद है। और इनू शर्म आई सैयदना अबू बकर नू शर्म, बोलो तो सही, नहीं शर्म आई, चिचकटाहट नहीं महसूस हुई कि मैं उमर दे कोलों माफी मंगा, मेरा ते मुकाम नबिया तो बाद आला है। उमर ने माफी मंगनी होगी तो आपे मंग लेगा ना ना। अज असी इसे अना की वजह तो मैं जनाब बड़ा अमीरा बड़ा पर्सनैलिटी वाला हाँ, मैं अपने रिश्तेदार दे कोलों क्यों माफी मंगा, क्यों माफी मंगन जावा। फरमाया अल्लाहुम्मा इन्नका अफुव्वुन करीमुन तुहिब्बुल अफ़्वा फ़अफ़ु अन्नी। अल्लाह कौन है? माफ करने वाले ने। और माफी नो अल्लाहु अकबर। अल्लाह हजरात दी वकार आखिरी पैगंबर दा फरमान सुनो, बात खत्म करा। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद नबी दे अंदर तशरीफ फरमाने, एक सहाबी आन वाला आंदा ना, मेरे पैगंबर फरमाते ने यदखुलुल जन्ना। दूसरा दिन गोया, फिर मेरे पैगंबर ने फरमाया यदखुलुल जन्ना। तीसरा दिन गोया, अल्लाह दे नबी ने फरमाया यदखुलुल जन्ना। ऐ मेरा सहाबी जेड़ा है ना जन्नती है, जन्नती है, जन्नती है ना। अल्लाहु अकबर। मेरे पैगंबर ने इस तरह 3 दफा बशारत दी है ना। मेरे पैगंबर दा एक सहाबी जेड़ा है ना 3
दिनों तो बाद ये महसूस करन लगा है ना ऐसा केड़ा अमल है ना जेड़ा ये अमल मेरे पैगंबर दा यार कर दे ना मेरे पैगंबर ने 3 दिन नूं जन्नत दी बशारत दी है ना अल्लाहु अकबर। ये सहाबी अपने घर अंदर जांदा है ना नाल ही ये सहाबी भी अपने घर अंदर चला गया है ना अल्लाहु अकबर। जाके दरवाजा खटखटाया और अर्ज की थी मेरे वीर सोने मैं तेरा मेहमान बनना चाहना है ना जी वेलकम आओ ना मेरे मेहमान बनो ना। मेहमान बन गए ने 3 दिन तक अल्लाहु अकबर इंतजार किया ना कोई ऐसा अमल नजर नहीं आया। 3 दिनों तो बाद अपने वीर दे कोलों इजाजत लईयां ने अल्लाहु अकबर जान लगे ने और जांदियां जांदियां फरमांदे ने अल्लाह दिया बंदिया तेरी गैर मौजूदगी अंदर अल्लाह दे पैगंबर ने 3 दफा किया तेन यदखुलुल जन्ना जन्नत दी बशारत दी ना तेरा ते कोई ऐसा अमल नजर नहीं आंदा। अल्लाहु अकबर मैं ते अमल देखण आया सुना तेनू केड़े अमल दी वजह तो अल्लाह दे नबी ने जन्नती किया है ना ऐ सुनना अमल अगर जन्नती बनना चाहते हो ऐ सुनना अमल अगर जन्नत अंदर जाना चाहते हो ना मेरे पैगंबर दे सहाबी अपने यार नू जवाब देंदा है ना मेरे अंदर कोई ऐसा अमल नहीं मगर रात नू सौन लगिया 4 पाई ते मैं जदों लेटना वा लेटन तो बाद मैं अपनी जुबान तो कहना अल्लाह अज दे दिन अगर किसी ने मेरे नाल ज़ियादती की है मैं तेरी रजा वास्ते माफ कर दिता। ऐसा अमल लाओ तो सही अपनी जिंदगी अंदर। इस अमल की वजह तो मेरे पैगंबर ने 3 दिन तक उस सहाबी की गैर मौजूदगी अंदर मेरे पैगंबर ने जन्नत की बशारत दी थी। इस सहाबी का नाम क्या है साद बिन अबी वकास रज़ी अल्लाह ताला अन्हु है और जेड़े मेहमान बने ने उन्हां दा नाम अब्दुल्ला बिन अमर बिन आस रज़ी अल्लाह ताला अन्हु है। मगर अमल क्या है कि रात सोने तो पहले अपने सारे भाइयों नूं माफ करके सौंदे ने। हजरात दी वकार बात मुख्तसर है अल गरज अपनी बात को खत्म करा अगर तुम्हारी जिंदगी अंदर मेरे पैगंबर दी ये सीरत आ जाएगी दुनिया कामयाब हो जाएगी अगर नहीं आएगी दुनिया ते भी जलील हो जाओगे और आखिरत अंदर भी जलील हो जाओगे। और जान दियो जेड़ा बंदा माशरे अंदर माफी मांगदा नहीं और माफ करदा नहीं वो अकेला तनहा रह जांदे ओदे नाल कोई बोलण वास्ते तैयार नहीं हुंदा। ताई ते फिर अल्लाह वाले ने फरमाया करो मेहरबानी तुम अहले जमीन पर खुदा मेहरबान होगा अर्शे भरी पर। मेहरबानियां करना अपनी जिंदगी अंदर ले आओ अल्लाह अर्शा ते राजी हो जाएगा तेरे ते। फरमाया वल गईदु फरमाया वल आफीना अनिन नास वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। फरमाया अपनी जिंदगी अंदर माफी वाली सुन्नत लेके आ जाओ अल्लाह ताला तुम्हारा दोस्त बन जाएगा। जिदा अल्लाह दोस्त बन जाए फिर उन माशरे अंदर कोई नकाम कर सकदा। व आखिर दावाहुम अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।